اپنی گال اندے تھوڑی پچھاونا چاہو پچھا سکسو اندی زبان بھئی وہ بندے دی سن دے جیڑا اندے سما ہوئے یا ہو کو جان دا ہوئے یعنی صدر کول ونجو وزیر آدھے چھوڑے تے گال پاری پوری دیئے صدر کول یہ میں وزیر اعظم کول ونجو تا کیا اندے سیکٹری وچ ہوندے جیڑا پارا نال بندے کہیں بڑے افیسر کول ونجو کلرک ہوندے کوئی نہ کوئی مترجم بندے تھوڑے مسئلے سن دے اٹھے پیش کرے اٹھو سن دے تو آپ اٹھے سے دے ایک طریقہ ہوندے ہیں ایک طریقہ ہوندے پچھامن دا گال ہن اپن دا رب دی بارگاہ وچ رب دے گھر وچ مہمان بن دے بیٹھے اپن رب دی بارگاہ وچ بیٹھے ہیں نا میں کو دسو رب نال گال کرن واسطے کیا چاہیے رب کیڑی جگہ وچ جلوہ کر تھی نے کہ پتہ ہے رب کتے جلوہ کرے رب کتے جلوہ کرے کیا فرمائے میں آپ دل لے صحیح فرمائے دے رب کتے جلوہ کرتی نے رب دی یاد کتے جلوہ کرتی ہے رب دا مومن دا جڑا دل ہے فرمایا مومن دا دل عرش اللہ ہے حدیث پاک دا مفہوم ہے مومن دا دل عرش اللہ ہے کہ اللہ دا عرش ہے کہ رب دی ذات کتے جلوہ کرتی ہے دل دے اندر جی میں کہیں نال ملاقات کرن واسطے وچ ایک مترجم ہوندے سیکٹری ہوندے کلرک ہوندے کچھ ہوندے رب دی ذات تے سارے دل دے دی ہے نا آپ زبان تو لکھ موٹا پتلا اچھی آواز نال الاؤں بیٹھے لیکن گال کچھ سی جب تونی مترجم کا نہ ہو سی سارے جذبات ہی دل تونی پوچھ دیں دل ہی کو کڑیں دے تو کنو دل تو اللہ دی بارگاہ رب دی نظر کے ہوتے ہوں دیئے بندیاں دے دل ہوتے ہوں دیئے ان دل ہی تے نہ ہوئے بھاویں آپ سبحان اللہ پڑھوں دے بھاویں ناتا پڑھوں دے بھاویں جڑا کچھ وہ اصل مراد مل سی لہذا ضروری ہے اگر آپ رب نال ملاقات کرنی ہے بھاویں محفل وچ بیٹھے ہیں بھاویں ذکر کرے دے بیٹھے ہیں بھاویں قرآن پڑھ دے بیٹھے ہیں بھاویں نماز پڑھ دے بیٹھے ہیں جیڑی جا دے بھی بیٹھے ہیں اگر چاہنے ہیں رب دی قدرت دے جلوے دیکھوں دی بارگاہ چ پجوں سونے نبی دی بارگاہ دے وچ پجوں فیضان حاصل تھیوے ساکوڑو برکات ملن رحمتاں ملن وال اوت توڑی کانا مل سن جت توڑی این دل کو حاضر نہ کر اے دل سادہ حاضر تھی سی دے وال سارا کام بن سی اے پاک مہینہ چلدا پائے سفر المظفر